فرمایا ووالدین وما ولد، فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی۔ علماء فرماتے ہیں کہ اللہ نے کیڑے باپ دی قسم اٹھائی، کسے آکھیا بابا آدم دی قسم اٹھائی کیونکہ ابو البشر نے ساری بشریت دے باپ نے، سارے انسانہ دے باپ نے۔ کسے آکھیا ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کیونکہ 40,000 یا 70,000 نبیاں دا دادا لگ دے۔ کسے آکھیا نہیں اللہ نے حضور دے ابو جان حضرت عبداللہ دی تے حضور دی قسم اٹھائی، مگر بعد مفسرین نے فرمایا نہیں، جی میں اللہ نے کسے شہر دا نام نہیں لیا، کسے باپ دا بھی نام نہیں لیا، اللہ نے مطلق ہر باپ دی قسم اٹھائی۔ اج باپ دی شان سنن والیو جاؤ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گہرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو۔ اللہ نے قرآن وچ ماں دی شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر رب نے پورے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری، اللہ نے قرآن فرمایا ووالد، اللہ فرمایا میں نے قسم باپ دی۔ عرض کی تھی لم یلد ولم یولد، یہ شانہ رکھن والے تیرا تے باپ ہی کوئی نہیں، تو آواز آئی میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا، اس ابو دا حیا کریں یہ دا رب حیا کردہ، ابو دا حیا کریں یہ دا رب بھی حیا کردہ۔ ماں دیاں رب نے قرآن چ شانہ بڑیاں بیان کیتیاں، ماں دیاں تکلیفاں دا ذکر رب نے قرآن چ کیتا، پر بابے دیواری گئی تے فرمایا ووالد منو قسم باپ دی۔ جنہ دے باپ دنیا تو چلے گئے نا، جنہ دے باپ دنیا تے نہیں انہاں کول پوچھو باپ دی قدر کی، باپ دی شان کی ہے۔ اجازت ہوئے تے پڑھا قرآن ایسا باپ دی عظمت ہے، جنہوں امی تے ابو نال پیارے اچھا بولو سبحان اللہ۔ میں پہلے عرض کیتا ہے میری تقریر اج سارے واسطے نہیں، اج ماں باپ دے ادب والے واسطے اج دی میری تقریر ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اتنے بڑے اجتماع چو ایک نوجوان نے بھی جا کے ابو دے گھر پیر پکڑ کے معافی مانگ لئی نا، تے سمجھ لو انہاں دے ابا جی دی تے بخشش ہو ہی جانی ہے، ساڈی بھی سارے دی ہو جانی ہے۔ آج معافہ دے بہانے میرا دل کر دے میں تو انہوں نوجوانوں نے پیغام دے میں عظمت والد دے حوالے نال۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسان۔ قرآن مجید دیا میں 4 آیتہ پڑھیا، ان 4 آیتہ میں رب نے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے نوجوانہ دا اجتماع شکر گڑھ والے ہو، پتر شام نو کم تو گھر آوے تے آکے امی تے ابو دے قدم دباوے تے کیا او اپنے ماں پیاں تے احسان کر رہے۔ تو سے عید والے دن چھٹیاں گھر وچ مناون آئے ہو، اللہ نہ کرے گھر وچ بیماری آ جائے تے امی نو پتر دوائی لے آکے دے وے، ابو نو دوائی لے آکے دے وے تے کیا او اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ نہیں نا۔ پھر اللہ قرآن چ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر؟ او کیڑا احسان ہے جڑا ماں باپ تے انسان کر سکدا ہے؟ اصل اس قرآن مجید وچ اللہ نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ تیرے بچپن تو لے کے تیری جوانی تک تیری ماں تے باپ نے جڑے تیرے تے احسان کیتے نے نا، اللہ فرماتا ان احسانات دے بدلے جو ہن تو انہاں تے احسان کر انہاں تے احسان۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کدے تے بٹھا کے نا تے کعبے دا طواف پیا کرے، اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے تیرے بابا جی تیرے نال طواف کعبہ کر رہے نا،
نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے قرآن مجید پہلے مفسر تھے نبی پاک دے دور دے مفتی اعظم نے انہوں خیال آیا کہ اتنے بڑے مفتی اعظم نبی پاک دے صحابی نے تے مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی لاجپال آج جڑی کندیاں تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے آج میں گھر آیا تے میری امی کہنے لگی پتر میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں عرض کی تھی حضور میرا گھر مکے تو 6 میل دور ہے میں اپنی ماں نو کندھے تے بٹھایا تے پتھراں تے پہاڑاں تو چلدا آیا اتنے گرم عرب دے پتھر کہ جنہ تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے انہاں گرم پتھراں تے ماں نو کندھے تے اٹھا کے تے میں آ ویکھو کعبے دا طواف کراون 6 میل تو لے کے آیا تے اج میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی جی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا اجے پہلے جھٹکے دا بدلہ بھی ادا نہیں فرمایا تیرے بچپن جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سے اس دودھ پلاون دی کوئی چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا اجے تے دودھ پلاون دا تے دودھ ایک قطرے دا بدلہ ادا نہیں ہویا تے ماں پیاں تے احسان کون کرے کون جڑا ماں باپ دے سارے احسانہ دے بدلے ادا کرے تے پھر ماں پہ تے احسان بھی کرے پتہ چلے تو اپنی امی تے ابو دی جتنی بھی خدمت کرے تیرا ماں پہ تے کوئی احسان نہیں اجے تے تو اپنے ماں باپ دے احسانہ دے بدلے پہ ادا کرنا ہے نہ ڈالا والے ہو تے قرب و جبار تو آمن والے ہو باپ کائنات اتنی عظیم شخصیت میری تے تو ہاڑی جنت ماں دے قدمہ تھلے فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماں دے قدمہ تھلے تے جیڑی ماں دے قدمہ تھلے جنت ہے ساری زندگی تسی بھی بیخ دو تے میں بھی بیخنا ساڑی امی روٹیاں ساڑے ابو لی پکاوے کپڑے ساڑے ابو دے دوے جتی باپ دی پالش کرے تے ماں باپ دے کم کر کے ناز کرے میں نے سچی دسیو نڈالا دے نوجوانوں او جڑی مائی دے قدمہ تھلے تیری میری جنت ہے او مائی جدی خدمتاں کر دیو ابے دی کنی کشان ہوئے گی جدے کپڑے تے جتی دھو کے ماں میں ناز کرے میں پہلے عرض کیتا ہو یار 2-4 کلیاں دا مالک ہوئے نا تے او نہیں مانتے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے تے او مائی جدی خدمتہ کرے بابے دی کنی کشان ہوئے گی اتنے پڑھے لکھے نوجوانہ دا اجتماعی حاجی حج کرن گئے نا لکھاں حاجی حج کر کے آون گئے سیالکوٹ لاہور اسلام آباد ایئرپورٹ تے کھلو جاؤ تے جڑے حاجیاں دی صبح فلائٹ پہلی واپس آ رہی جا کے پوچھو حاجی صاحب اتنی گرمی وچ حج کر کے آئیو 50 حاجی صرف گرمی نال فوت ہو گئے اتنا مشکل حج کر کے آئیو پہاڑاں تے دوڑا لگا کے آئیو حبس تے گرمی برداشت کر کے آئے 12-14-15 لاکھ روپیہ لگا کے حج کر کے آئے آمہ لگیا سعودی عرب والے جڑا سرٹیفکیٹ دیتا جڑا گارنٹی کارڈ دیتا جڑی تہانوں کوئی سرٹیفکیٹ تے سند دیتی کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گیا ہے اس سند تے وکھاؤ اس سرٹیفکیٹ تے وکھاؤ تے حاجی صاحب کہنے گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں پتہ نہیں حج قبول ہے کہ نہیں میں کر آیا اللہ نے پتہ حج قبول ہے کہ نہیں گارنٹی کوئی نہیں تیرے میرے آقا نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ ایک قبول تے حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیتا ہے اتنے سبحان اللہ انہیں کہنی ہے جنہوں ابو دا حیا ہے ابو جنال پیار کرنے والے بولو سبحان اللہ کعبے گیا تیرا حج خبر قبول ہوئے کہ نہ ہوئے پر فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ وے کے مسکرا دے وے اس نوجوان دی گل نہیں جڑا سارا دن تے ساری رات چوکاں چ کھلو کے اپنے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلی کردا ٹکے کباب کھاندا تے گھر ادھی رات ویلے آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ال ویکھے تے اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اس نوجوان دی گل نہیں کر رہا میں او دی گل کر رہے جڑا صبح اٹھے تے ابو سامنے آ جان تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے وے متھے تیوڑی تے وٹ نہ پاوے ابو والوے
ابو نے ویکھے تے انہوں اینی خوشی ہوئے کہ ابو والے ویکھ کے مسکرا دے وے حال پوچھن دی گل نہیں ہو رہی سلام لین دی گل نہیں ہو رہی ابو دے قدم دباون دی اجے گل نہیں ہوئی فرمایا صرف باپ دا چہرہ ویکھے تے مسکرا دے وے میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز باپ نو 4 باری ویکھے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے مالک دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے زندہ باد زندہ زندہ باد زندہ سارے بولو چاہ بولو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک آمین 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 لچھے دار میں نو تقریرہ بڑی آدیاں جس طرح حضرت صاحب کہہ رہے سے نیٹ بھریا پڑیا سوشل میڈیا دا ہر طبقہ دیکھ لو تے الحمدللہ میری ہزاران دی تعداد دی تقریرہ موجود ہیں پر میں حاجی اشفاق اسلم صاحب حاجی شہباز اسلم تے محبوب اسلم صاحب دے والد گرامی نو میں آج خراج عقیدت پیش کرنے تاکہ میرے تو ہاڈے باستے بھی کو سبق دیا 2-4 گلہ ہو جاؤ باپ دی قدر پوچھنی کسی اس کو پوچھ جدہ باپ ٹر گئے او سعودی عرب وچ 14ویں 15ویں منزل تے جا کے نا تے گرمی دے وچ عرب دی گرمی باپ سارا دن مزدوری اس واسطے کر دے کہ پاکستان میرا پتر جڑا میٹرک دے پیپر دے رہے نا او میرا پتر اسی والے کمرے چ بیٹھ کے پیپر دے وے تے میرے پتر نو گرمی نہ لگے ممبر رسول تے بیٹھا مینوں قسم ممبر والے دی میں بڑا یاد ہے کہ سردیاں دی بڑی یخ بستہ رات سی دھند بڑی شدید میں رات 2:30 بجے کدھر پروگرام تو واپس آیا تھے اپنے گھر وال میں جدو گلی دا موڑ مڑیا تے میرے گاؤں دا ایک بڑا بزرگ بندہ ہے ادھا نام چچا محمد بوٹا جٹ اج بھی زندہ ہے اللہ انہوں حیاتی دے دے اس سڑک تے رات 2:30 بجے سردی دھند چکھڑا میں اپنے ڈرائیور نو آکھیا گڈی روکی میں شیشہ نیچے کر کے تے میں پوچھا چچا جی رات 2:30 بجے سردی شدید دھند چچا جی خیر ہے میں کسی کام آ سکنا تے میں نے حکم کروں گڈی دی ضرورت ہے ڈرائیور دی ضرورت ہے نوجوانوں دا توجہ نہ میرا جملہ سنیا جو چچا محمد بوٹا میرے گاؤں دا کہنے لگا حافظ جی وہ منڈا جے کام تو نہیں آیا آجو کا ٹائم لگانا رات 2:30 ہو گئے تے آج تک آیا نہیں میں انتظار کر کے نا تے ہون سڑک تے آکے کھلو گیا کہ پتہ نہیں کدوں آ جائے تے کتھے تو اندھے چکلہ گلیاں میں جو آوے گا سارا زمانہ گرم بسترے چو ستا ہے پر باپ دا پتر کم تو لیٹ ہو گئے اس باپ نے سردیاں دی یخ رات وچ گرم بستر چ نیند تے آرام نہیں آ رہا اور رات 2:30 بجے سڑک تے کھلوتا ہے کیونکہ دا پتر نہیں آیا ابو نو اکھیاں کڑ کے غصے نہ ویکھن والے آ تینوں نہیں پتا اس باپ نے تینوں کیڑیاں مشقتاں نال پالے تینوں نہیں پتا کہ باپ دیاں عظمتاں کی گڈی نہ لے کے تے کوٹھی بنا کے تو اسے اے تے لکھ لیندے ہو یہ سب میری ماں کی دعا ہے اس ویلے تو انہوں ابو یاد نہیں ہوتے ماں نے دعا کی تھی سی تے دعا ابو نے بھی کی تھی سی پر باپ اس واسطے چپ رہندے نے تے حوصلے بڑے رکھ دینے کہ چلو ماں دی قدر تے کر دے ماں دی قدر تے کر دے پرسو تو سا بڑی عید منائی تے قربانیاں کی تیاں قربانی نے تینوں باپ دی محبت یاد نہیں کرائی اور جڑے باپ نے پتر دے حلق تے چھری رکھی سی تے باپ نے رو کے آسمان پر وکھیا تے
آکھیا میرا پتر ہی میری جان ہی 90 سال دے بڑھے پہ میں نے پتر عطا کیتا ہی تے جدوں ماں تیار کر دی سی نا تے زلفہ سوار دی تے رون دی سرما ڈال دی تے رون دی کپڑے پہنا دی تے غسل کران دی رون دی تے پتر نے پوچھا امی رون دے کیوں ہوں میں تے ابو نے ایک دوست دے گھر دعوت تے جا رہا ماں ہو سی جڑی نبیاں دے امام دی حضرت ابراہیم خلیل اللہ 70,000 نبیاں دا دادا ہے تے او دی بیوی سی تے نبی دی ماں سی او بی بی حاجرہ دی عظمتہ ویکھ صفا مروہ تے جدیاں دوڑا دیا نشانیاں رب نے آج بھی قائم رکھی ہو کتنی سیانی عورت ہوئے گی ماں سینے لگا کے کہنے لگی میں پترہ دعوت نہیں جا رہا ہوں اکھیا بے پترہ آج ماں دی لاج رکھ کیوں نہیں پتر نے ماں دے گلے باواں پائیں عرض کی تھی امی تھی میں لاج رکھنی ہے فرمایا بے پترہ آج ابو چھری پھیر دن بولی نا ابو دے سامنے بولی نا بے پترہ آج باپ چھری بھی پھیر دے وے نہیں تے دنیا نے اکھنا ہے خون چنگا سی تُد بھیڑا سی آج ماں دے تُتنو لیکا لاؤ کے نایا میں آج دا پتریوں داؤ کہتا ہے پا جی میں نو تے میری ماں انہوں جنگلہ کے چھڑ کے گئے ساؤ آج میں جبانے ہویا میری ماں نے میں نو بڑی مشکتہ دے نال پالے آئے میری ماں نے بڑے دکھا نال پالے آئے آج میں جبانے ہویا تسی میں نو زبا کرنے آگئے اپا جی میری ماں دا میرے تے بڑا حق ہے پر ماں دی عظمت تو صدقے جوان کیڑی ماں نے پتر نو باپ دا عظم سکھا کے بھیجی آؤ فرمایا پتر آج میری لاج رکھ کیوں نہیں ابو چھری پھیر دن بولی نا پتر نے بھی ماں دے گلے باواں پائیاں عرض کی دی اماں آج تیری انجل لاج رکھ کے آواں گا قیامت تک ماں تیرے دناد کرن گیا پتر میرے دناد کرن اس پتر نے پھر ایسا باپ دا دب کیتا کہ باپ نے 70 بار چھری پھیری اس پتر دی فرما برداری ویکھ بولیا ہی نہیں اکھے ابا جی یا ابتی فعل ما تو عمر اکھے ابو جی جو حکم ہے پورا کرو چھری پھیرو جے بابا جی تو انو اللہ دا حکم آگے علامہ اقبال میرے سیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اور یار اسماعیل تے انہا پہاڑا چپلیا سی جتھے سکول بھی کوئی نہیں کالج بھی کوئی نہیں یونیورسٹی بھی کوئی نہیں مدرسہ بھی کوئی نہیں پھر اسماعیل نے باپ دا ادب کنے سکھایا تے اقبال نے کہنا پیا کہندا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اسماعیل نے ابو دا ادب کنے دسیا تے اقبال نے آخر تے کہنا پیا او ماں سی او ماں سی جنہیں اسماعیل نے باپ دا ادب سکھا کے بھیجیا سی اکھیا پترہ بولی نا ابو دے سامنے نہ بولی خاچوری پھیر دے من میری ملت نوجوانوں باپ دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے میرے آقا کو لو پوچھے سرکار دنیا تے آئے تے دنیا تے آمد تو پہلے باپ دا سایہ ٹر گیا میرے نبی جوان ہوئے نا نبوت دا اعلان کی تھا ایک دن حضور ایک پہاڑ دی چوٹی تے بیٹھے تھے ابو جال نے گزر دیا میرے نبی دے متھے تے پتھر ماریا پتھر آکے حضور دی پیشانی تے لگیا خون دا فوارہ نکلیا میرے نبی ایسرا کر کے پیشانی تے ہاتھ رکھیا تے روندے روندے کعبے وچ آگے تے کعبے والوے کہ میرے آقا نے بس اتنا ہی اکھیا انما اشکو بسی و حزنی اللہ اکھیا کعبے والا کینوں سناواں دکھڑے تینوں ہی سناواں آیا میرے آقا کعبے دے سامنے بیٹھے نا ٹیک لگا کے کعبے والے ویکھی جا رہے تے روئی جا رہے شام ہو گئی ادھر چچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں رونی ہے نوکرانی کہنے لگی کعبے کھلوں گزری ساؤں محمد کلیاں بے کے تے روندے چاچے نے پوچھے کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئی نالے رو کے کہنے لگی
جو دا باپ زندہ ہوندا لوکی جس یتیم سمجھ کے نہ مار دے او دی ماں زندہ ہوندی جو نکرا جو بے کے نہ روندا چاچا میر حمزہ دا خون کھولے آ جا کے بجا دے سر جی کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندہ لوگ یتیم سمجھ کے نہ مار دے یہ صاحب رحمت اللہ علیہ اس موقع سے فرما دینا ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے کیڑا بیلا کہ باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا کہ باپ مرے باپ مرے تے محمد بخشا کہ مک جاندہ جے میلا سنو نبی پاک دی مٹھی جی حدیث پاک کہو اتنا بڑا اجتماع پڑھے لکھے لوگاں دا میں سوال کر کے جا رہے ہیں شکر گڑیو تو ہاڑے جو کسے بندے کل ایک کل بھی گارنٹی کارڈ جیب جو ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی دعویٰ کر سکتا ہے کہ میں دعویٰ کرنا میرا رب راضی ہے کیونکہ ساڑھے کل کوئی کسوٹی تے پیمانہ نہیں جدنا ناپ کے تول کے دسیے رب راضی ہے کہ ناراض ہے پر میرے تیرے نبی نے فرمایا فرمایا جے تیرا دل کرے نا میں صبح اٹھ کے بیکھا جو میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے تو میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد حضور نے فرمایا پھر سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ بیک جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے تو جے ابو ناراض ہے سمجھ خدا ناراض ہے بیٹھا تو نڈالا دی مسجد جو محفل جو میں تے گھر ابو تیری وجہ تو رون دے ہون تیری محفل کے ہمیں دا کوئی فائدہ تو 5 وقت دی نماز نہ تہجد بھی پڑھے نا تے کعبے ہر سال عمرے تے حج کر کے ہمیں تے گھر ماں پہ تیری وجہ تو رون دے ہون تیرے رب نو پھر تیرے عمرے تے حج دی لوڑی کوئی تیرے رب نو نہیں تیرے سجدیاں دی لوڑ جے تیرے ماں باپ گھر بچ روندے میری ملت نوجوانوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے ایک بڑی مٹھی جی حدیث پاک لکھی مودا مفہوم عرض کر رہا ایک نوجوان ملک شام یا ملک یمن چ بیٹھا تو کرنا چ بارو آواز آئی مدینے کے نبی آیا سنے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے ان خیال آیا کہ جو نماز روزے حج زکاتہ نہ رب راضی کران تے اوتے اللہ سمات بے نیاز خورے راضی ہوئے یا نہ ہوئے تے چل مدینے جا کے ادھر نبی راضی کران آپ ہی راضی ہو جائے گا اور نوجوان ٹولیا ٹولیا مدینہ طیبہ دی گلیاں چاہیا تے مدینے دی مٹی چمدہ دیوارہ چمدہ بچہ نسینے لگا کے آکھے تو اڈی عظمت تو باری جاواں انہاں ہواواں جو ساہ لیندے ہو جتھے رب دا ماہی ساہ لیندے ٹوڑیا ٹوڑیا مسجد نبی دے بار آیا میرے آقا دی محفل سجی حضور بیٹھے کیا لگا السلام علیکہ یا محمد میرے آقا بے کے فرمایا قریب آیا تے کہنے لگا میں نے محمد نل ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے رون لگ پہ آتے قدم پھڑ کے کہنے لگا سونیا جلدی کر پھر میرے تے راضی ہو جا سن کہا تو راضی ہو جائے رب راضی ہو جا دے حضور نے بکھیا بال بکھرے کپڑے پھٹے پیرہ میں چھالے سید عالم نے بیک کے فرمایا تو کدھر لگ دا دور سفر تو تھک کے آئے ہیں چند گھڑیاں آرام کر کھانا کھا پھر تیرنا گل کرانگے انہیں آکھیا سونیا ساواں دا پتہ کوئی نہیں تو راضی ہو جا میں رب راضی کرنا آیا سارا جگ چھڑ کے آیا نبی پاک نے کلمہ پڑھا کہ مسلمان کی تا بیعت کر کے نا اپنی نگاہ نبوت نو دے گھر میں بکھیا تے نبی پاک فرماوا لگے نوجوانا جدو گھر ٹوڑیا سین تے تیری گھر دی کی حال سی اج مہینے دے بعد گھر دی یاد آئی نا نوجوانوں چیخاں مار کے رو پیا
کر دے کملی والی آؤں میں ماپیاں دی کلی اولاد میں گھروں ٹریا میری بڑیری مان سینے لالے آئی امی کہن لگی وے پترا تو ٹر گیوں میں مر جاواں ماما تو پترہ دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں سونیا بڑیرے باپ نے سینے لالے آئی اپنے اگے پترا میں کلیاں چھڑ کے نہ جاؤیں پترا میں بڑیرہ ہو گیا تیری جدائی جو مر جاواں گا پترا تیرے بعد میں نو کون سنبھالے گا عرض کی تھی سونے امی بھی روندی رہ گئی میرا باپ بھی روندہ رہ گیا میں بڑیرے نو روندہ چھڑے آیا ہوں میرے نبی نے فرمایا کدھر آیا ہے کہنے لگیا سونے تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں میرے آقا نے فرمایا پاپا سے چلا جاؤ جدے ماں پہ روندے ہون محمد راضی نہیں ہوندے فرمایا جا کر چلا جاؤ جڑے بڑیرے نو روندیاں چھڑے آئے ہیں انہاں نو راضی کر لے میں راضی راضی پتہ چلے آپ بیٹھا مدینے ہوئے تے گھر ماں پہ رونے ہوں تے کملی والے راضی کوئی نہیں تے بیٹھا نہ ڈالا ہوئے تے گھر وچ ہون ماں پہ راضی تے سمجھ عرشاں والا بھی راضی تے مدینے والا بھی راضی رضا الرب فی رضا الوالد تیرے باپ دی رضا چ تیرے خدا دی رضا اب میں تو ایک حدیث پاک دا مفہوم عرض کروں نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع بیٹھے اچانک ایک نوجوان آیا آکے عرض کردہ اے حبیب داور صلی اللہ علیہ وسلم اے عدل تے انصاف دے شہنشاہ میں تیری بارگاہ ایک مقدمہ لے کے آیا دل تے ہاتھ رکھ کے نوجوانوں میری بات سنے جس سید عالم نے نوجوان دے چہرے والوے کے فرمایا جی بیٹا کدھا مقدمہ لے کے آئیو بیٹا اپنی درخواست پیش کرو اس نوجوان نبی کریم والوے کے کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا جب سب میرے نبی نے خبریں کیڑیاں نگاواں نہ ویکھیا ہوئے گا کہ دربار مصطفیٰ وچ ابو دی شکایت پر حضور عدل تے انصاف والے نبی نے میرے فرمایا کریم نے آجا بیٹا قریب آجا قریب آ کے بیٹھا تے حضور نے فرمایا بیٹا تیری شکایت کی گئی کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہوگی تو ہون میں بچیاں والا میں جڑے شام نو پیسے کما کے آواں تے تنخواہ لے کے آواں میرے ابو میری تنخواہ چو کچھ حصہ رکھ لیندے میرا گزارا مشکل ہو گیا میں اپنے اولاد نو پالا کہ باپ نو پالا تے میرے ابو نو سمجھاؤ تے انہوں بلاؤ تے انہوں آکھو کہ میرے کو پیسے نہ مگیا کرے میں اپنے ابو نو پیسے نہیں دے سکتا میرے کریم آقا علیہ السلام نے صحابہ والوے کے فرمایا سے نوجوان دے باپ نو کھون جانو دے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کی تھی یا رسول اللہ میں جانا ہوں سبابے دا مکان مدینے دے دور فلاں گاؤں دے اندر ہے میرے کریم نے فرمایا جا میرا پیغام لے کے جا تو سبابے نو پنڈے چ جا کے کہتے نو مدینے کملی والے پہ بلا دے اور صحابی جا کے دروازہ کھڑکایا تے بابا جی باہر آئے لاٹھی ٹیک دیتے کمر جھکی وڈیرا جا بابا باہر آ کے کہہ لگا جی کون آکھیا میں کملی والے دا پرونا آیا حضور دا پیغام لے کے آیا ہونے تھوڑی دیر دے بعد جدو اسا دعا کرنی ہے نا تے ویکھو عمرے دا ٹکٹ نکلنا ایک نام پڑھیا جانا کہ فلاں بندے دا عمرے دا ٹکٹ نکلیا تے اس بندے دے اکھاں دے اتھرو ویکھیا جائے انہیں رو رو کے سارے نو صبح جا کے گھر دسنا ہے میرا عمرے دا ٹکٹ نکلے میں نو کملی والے بلائے حاجی حاج کرن گئے سینے لگ لگ کے روندے سان تے کہندے سان میری درخواست منظور ہو گئی میں نو کملی والے بلائے اور یار 15 صدیاں بعد جدی عمرے دے ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہو جائے انہوں تے لگے دا میں نو کملی والے بلائے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل مدینہ تے نو کملی والے پہ بلا دے اس بابے دی کی حالت ہوئی ہوگے گی بابا نالے روندہ نالے لاٹھی ٹیک دا ٹور پہ مدینے والے تے گلیاں بچ لوگانو جاندہ آوے کھے لوگو او ویکھو میں نو نبی کریم نے بلایا جے سرکار نے میں نو بلایا جنہوں رب عرشاں تے بلا کے میں لدا اس نبی نے میں نو بلایا جے بابا ٹوریا ٹوریا مدینہ دی گلیاں بچ مسجد نبی دے دروازے جا کے کہہ لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے کریم علیہ السلام نے ویکھا تے بابا بڑا وڈیرا حضور نے بابے نو قریب بلایا بابا قریب آ کے بیٹھا نا تے ہاتھ جوڑ کے کہندے یا رسول اللہ بھلے پاک میرے سونے تُساں بلائے یا رسول اللہ میں نے کیوں بلائے
او دے پتر والی اشارہ کر کے میرے نبی نے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ نہ ڈالا دے نوجوانوں سنو میری بات کلیجے تے ہاتھ رکھو. میرے آقا فرمایا بچہ کون ہے؟ باپ دی نگاہ پتر دے چہرے تے پئی تے بابا مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے. نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج تیرا پتر تیری شکایت لے کے محمد دی عدالت سے چاہیا. بابے دی چیخ نکل گئی، رو کے کہنے لگا سونے میرے پتر نے تیری بارگاہ چ میری شکایت کی تھی. فرمایا ہاں بابا تیرے پتر نے آج مقدمہ پیش کیتا تیری شکایت مصطفیٰ کو لے کے آئے. بابا رون لگ پیا. اج میری تے میرے نبی دی تے بابے دی گل ہو رہی تے اچانک جبریل امین علیہ السلام آگے آکے عرض کی تھی یا رسول اللہ مقدمے دا فیصلہ بعد کرے آجے. اے بابا جدو تہاڈا پیغام ملیا تے مدینے وال ٹریا نا تے رستے چ آوندیاں انہیں اپنے پتر دے غم وچ دل چ کچھ عربی دے شعر پڑھے نے. اس بابے نو کہو ذرا شعر تے سنا. نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے نے. بابا میں نو شعر تے سنا. بابا رو کے کہنے لگا کملی والا تو واقعی سچا نبی ہے. فرمایا بابا کیوں؟ کہنے لگا سونیا وہ شعر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے اج تے میرے دل وچ نے تے سونیا تے نونا دکھی دی گل دکھی آئی جانے. اللہ تعالی والے سید عالم دے سامنے بابے نے کی شعر پڑھے. آؤ میں پنجابی چونا دا مفہوم عرض کراں. بابا نالے روندہ نالے عرضہ کردہ کملی والی جدو میں جوانے آیا ہوں سونے آؤں میری شادی ہو گئی. میں اللہ دی بارگاہ چردہ کردہ رہا یا اللہ میں نو ایک پتر دے دے یا اللہ میں نو ایک پتر دے دے. اس ایک پتر آدھی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کر عذر بہانے عرضے کردے کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نے ایک پتر دے دے. عرض کی دی یا رسول اللہ میں نے پتر دے دیتا ہوں. سونے آؤ اے پتر دنیا تے آیا ہوں اے میری جان بن گیا. عرض کردے کملی والے آؤ میں ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ. سونے آئے حسدہ سی میں حسدہ سا یہ روندہ سی میں روندہ سا. سونے آ کدے بیمارے ہو جاندہ سی ایدی موت دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہے آؤ. عرض کردے کملی والی آؤ اے بچہ دنیا دے آکے میری جان بن گیا. سونے آئے اپنے لباں چلک میں لکھا لکھے میں دے منہ چ ڈال دا رہے آؤ. اے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوان میں تو پہ تے چھاویں نہیں ویکھے آؤ. اے میں دن تے رات نہیں ویکھی انہوں میں پہاڑاں جس سیران کدیاں تے چکے کران دا رہے آؤ. عرض کردے کملی والی آؤ اے دیاں خوشیاں میریاں خوشیاں بن گئیوں اے تے غم میرے غم بن گئے. سنیا اے جوانے دا رہے آؤ سنیا میرے سینے تے بیٹھ دا رہے آؤ. عرض کردے کملی والی آؤ اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی. اے دے وال کالے ہو گئے میرے سفید ہو گئے. اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی. آج میرا پتر نے جو گائیں ہو گیا نبی دی بارگاہ چ میری شکایتاں کردا ہے. عرض کی دی کملی والی آؤ میرا پتر میری کی شکایت لے کے آیا. میرے آقا نے فرمایا بابا آؤ بچہ کہندا تو دی تنخواہ رکھ لینا ہے پتر کولوں پیسے منگنا ہے. پاپے دیاں چیخاں نکل گئیاں. عرض کی دی کملی والے بڑے رائے ہو گیا کمان جوگا نہیں رہا. سنیا میں سنیا ہے
مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں تے بہنا پھوپے آ جان بیٹیاں تے بہنا نو خالی نہ بھیجے آج سنے آئے دیاں بہنا ہوندیاں نے میریاں بہنا دیاں پھوپیاں ہوندیاں نے میں دین جوگا نہیں رہا کمان جوگا نہیں رہا یہ دیکھ لوں پیسے لے کے یہ بیاں تے اپنیاں بہنا نو دے دینا عرض کی دی کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا ہو آج دیاں کمائیاں جو میرے حصے ختم ہو گئی آج میرا پتر نبی نو میریاں شکایتاں کردہ ہے نبی کریم بھی رو رہے سارے صحابہ ہی رو رہے بابا جی خمار کے روندہ ہے نالے پتر دیاں شکایتاں پہ سوندہ ہے پتر نے بھی نبی والے بیکھیا پاپے نے بھی نبی والے بیکھیا جڑے میرے فیصلے دا ویلا آیا میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے وہ نبی جڑا پتھر مارن والے نو دعا دیندا ہے اس نبی نے جا کے اس نوجوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا پاپ دیاں شکایتاں کرنے والے آؤ سن محمد دی عدالت فیصلہ فرمایا انت و مالک لیبیک فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا جی میں تو باپ دے نا تیری تنخواہ بھی تیرے باپ دی تیرا مال بھی تیرے باپ دے فرمایا مصطفیٰ دی بارگاہ چے ابو دی شکایت کرنے والے قیامت تک میرے نبی نے اصول بنا دیتا انت و مالک لیبیک شکر کر دے نوجوانوں تنخواہ لے آکے تے ابو نے آکھا کر ابو جی 1000 روپے توڑا حصہ ہے تے امی 1000 توڑی خدمت ہے امی تے ابو دے حصے نہ نکالیا کر جب برکت لینی ہے نا پھر تنخواہ لے آکے ابو دی تلی تیرا کیا کر ابو جی میں تو ہڈا نا میری دولت بھی تو ہڈی ہے ابو جی میں تو ہڈا حصہ نہیں کڑنا کیونکہ میں تے آپ تو ہڈا حصہ ہوں ابو جڑا حصہ دے ون انہوں قبول کر لیا کرو او دے چی برکت ہو جاوے ابو دے حصے نہ نکالیا کرو ابو کو اپنے حصے لیا کرو میری ملت دے نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یہ تسی چاندے ہو دنیا تے قبر تے حشر دی عزت مل جائے اپنی امی تے ابو دی عزت کریا کرو صبح اٹھ کے ماں دے قدم چمیا کرو تے ابو دے ہاتھ دا بوسا لائے جا زمانے چو سے دن تیری کانڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے انہ دے ادب تے احترام کریا کرو نبی پاک دے بارگاہ چک نوجوان اپنے ابو نہ لایا تے حضور نے اس نوجوان والوے کے فرمایا بیٹا جدو ابو کھڑے ہون نا تے ابو دے سامنے بیٹھی نہ ہو کہ دلے باپ دی بھی ادبی نہ ہو جائے تے فرمایا جدو ابو ٹر دے ہون تے ابو دے